السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی دوستو؟ میں تھوڑا بھرا ملک حمید امید کریں نا کہ سارے دوست احباب ٹھیک ہو سن۔ اللہ پاک سارے دوستوں کو سلامت رکھے سائیں۔ حاضر تھی گئے اج موسم بڑا زبردست ہے، سارے کو بارش بھی ہے۔ دوستو کل تساں ڈٹھو سی سوشل میڈیا دے اوتے کہ لادی گینگ دا کارندہ راشد جنانی عرف کرچو اس موسیٰ لادی دے گھر دے اوتے حملہ کیتا ہے۔ 4 راکٹ لانچر مارے نے، 4 افواہ پھیلائی نے کہ موسیٰ لادی دنیا تو ٹر گئی ہے۔ تھوڑی دیر بعد موسیٰ لادی دی ویڈیو آئی ہے سوشل میڈیا دے اوتے کہ اس آکھے بھی میں زندہ ہاں، میں کونم ہویا تے میں انشاءاللہ واردات انہاں کو نہ کرن دے ساں، نہ انہاں کو اتھا میں آون دے ساں۔ تو دوستو گھراں دے اوتے حملہ کرنا کوئی اچھی گال تے نہیں کہ پہلے دو چار جڑے پہلے حملہ کیتا نے، جیندے بھی یعقوب لادی دی والدہ تے اندے ہمشیرہ زخمی تھے ہیں، تو آمنا سامنا انہاں دا تھیا ہے تے انہاں یعقوب لادی دی گولی لگی آئی، راشد دی لت دے وچ زخمی تھی گئی۔ دوستاں کو پتہ ہو سی تے وقت یہ ہون انہاں دی چپکلش ود گئی ہے کہ دوجا حملہ گھر دے اوتے ہے۔ تو دوستو گھراں دے اوتے حملہ کرنا کوئی اچھی گال تے نہیں، یہ کوئی اچھا پیغام تے نہیں۔ بلوچ قبائل دی یہ روایت نہیں کہ گھراں دے اوتے حملہ کریں۔ بلوچ روایت تا یہ ہے کہ عزتاں دی حفاظت کرنی، گھراں دی حفاظت کرنی، یار یہ کوئی اچھی گل نہیں۔ مہربانی کرو گھراں دے اوتے حملے نہ کرو یار، یہ کوئی مناسب کام تا نہیں گھراں دے اوتے حملہ کرنا۔ خواتین بھی ہوندیاں نے گھر دے وچ، اپنا کوئی بڈھے بندے بھی ہوندے نے، بچے بھی ہوندے نے۔ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تا منع فرمائے کہ بچہ، بزرگ ہوئن، چاہے عورت ہوئے چاہے مرد ہوئے تے خواتین، یہ ترے مستثنا ہیں جنگ دے وچ، انہاں دے تے حملہ نہیں کرنا چاہیے۔ تے یار گھراں دے تے حملہ یہ کوئی چنگی گل تے نہیں۔ یہ ہن کہ خیال ہے کوئی اسی کم روکوے چ؟ رکنا نہیں کم، اس کم تو ہن مزید اگھا تھی ونے، اس کم مزید اگھا تھی ونے۔ اللہ پاک ہر مسلمان کو اپنی حفظ و امان وچ رکھے۔ ساری تے یہ دعا ہے کہ یار اللہ پاک انہاں کو ہدایت دے دے، اللہ پاک انہاں کو ہدایت دا رستہ دکھاوے تے ایک قتل و غارت کو جڑا نا ساری جند چھوٹو ہیں۔ جی دوستا چھوٹی جڑی ویڈیو بنائی می کہ کل انشاءاللہ کہ نویں موضوع دے نال حاضر تھیسوں۔ کل تک اپنے برا ملک حمید کو اجازتاں، رب سونے دے حوالے۔ اللہ حافظ۔